بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج پنجاب دی تاریخ دا اوہ روشن دن اے جیہنے امن دے ناں دا اک نواں دیوا بالیا اے۔ اج لہندے تے چڑھدے پنجاب نے کرتارپور دی محبتاں بھری دھرتی اتے اک نویں تاریخ لکھی اے۔ اج اوہناں اکھاں نوں نویں سفنے ملے، جیہڑیاں بارڈروں پار دوربین دے شیشیاں وچوں کرتارپور دے گرودوارا صاحب نوں ویکھ ویکھ ترسدیاں رہندیاں سن۔ اج خواباں دا تعبیراں ول سفر شروع ہو گیا اے، اوہناں تعبیراں ول جیہڑیاں عقیدت تے احترام دیاں راہواں توں ہوندیاں ہوئیاں اوس دہلیز تک پہنچدیاں نیں جیہنے گرو نانک جی ہوراں دے پیر چمے۔ اج جیہڑا نینہہ دا پتھر عمران خان ہوراں رکھیا اے، ایہہ امن دیاں راہواں سلکھنیاں کر دے گا۔ اج میں وی اس تاریخی موقعے تے کرتارپور ہی ساں، جتھے بہت سارے بھرا چڑھدے پنجاب توں آئے ہوئے سن۔ میں ایہناں بھراواں دیاں اکھیاں وچ صدیاں دی اوہ تریہہ ویکھی، جیہڑی کرتارپور آ کے جیویں اک لمحے وچ بجھ گئی سی۔ سکھ بھراواں نال گل بات وی ہوئی تے اوہ دکھ وی سنیا جیہڑا اوہناں نوں سیاستداناں دتا اے۔ اوہ دکھ یا زخم جیہدے اتے مرہم اج عمران خان ہوراں رکھی اے۔ سوال ایہہ وے کہ کرتارپور بارڈر 70 ورھے بعد ہی کیوں کھولیا جا رہیا اے؟ اس توں پہلاں کسے نوں ایہہ توفیق کیوں نہیں ہوئی؟ تے اس توں ودھ اوہ پراپیگنڈا جیہڑا سدھو دے پاکستان آؤن تے بھارتی میڈیا نے کیتا، اوہنوں کیویں امن دوستی کہیا جا سکدا اے؟ کنی عجیب گل اے کہ سکھ بھراواں دے مذہب نوں وی سیاست دی اوس تکڑی وچ تولیا جاندا اے، جیہدے اک پلڑے وچ تاں اجیہے نروئے جذبے سن تے دوجے بنے انتہا پسند تے اینٹی پاکستان ووٹر۔ بدقسمتی نال ہمیشہ دوجا پلڑا ہی بھاری رہیا تے سکھ بھرا اکھاں ہنجواں نال بھر کے دوربین دے شیشیاں چوں کرتارپور ویکھدے رہے۔ اج کرتارپور بارڈر کھولن دی گل نہیں ہوئی، بلکہ امن دیاں اوہ راہواں کھولن دیاں گلاں ہوئیاں جیہڑیاں 17 ورھیاں توں سیاستداناں بند کیتیاں ہوئیاں سن۔ میں اس موقعے تے جتھے عمران خان ہوراں نوں ڈھیر ودھائیاں تے مبارکباد پیش کرنا واں، اوتھے ہی چڑھدے پنجاب دی دھرتی توں محبت دا سنیہا لے کے آؤن والے بھراواں دا وی شکریہ ادا کرنا کہ اوہناں عمران خان دیاں کوششاں نوں صحیح معنیاں وچ توڑ چاڑھیا۔ جے اوہ اپنی حکومت تے دباء نہ ودھاندے تے ایہہ کدی وی ممکن نہیں سی ہونا۔ مینوں افسوس اے کہ ہندوستان دی سرکار ولوں کرتارپور لانگھے نوں وی سیاست دا بہانہ بنان دی کوشش کیتی گئی اے۔ اودھر دے میڈیا نے اس لانگھے نوں کدی خالصتان ول جاندی راہ آکھیا تے کدی پاکستانی سازش دا ناں دتا۔ ایہہ رولا پاندیاں انڈیا میڈیا نے اک واری وی نہیں سوچیا کہ اس لانگھے دے اک اک پیر اتے 12 کروڑ سکھاں دے دل دھڑکدے نیں۔ ایہہ لانگھا نہیں، 12 کروڑ سکھ دھرم نال جڑے انساناں دیاں دھڑکناں نیں، جیہڑیاں اک اک ذرے وچ وچھیاں پئیاں نیں۔ پر فیر وی ایہدے اتے سیاست کیتی گئی۔ لعنت اے اجیہی سیاست اتے جیہڑی لالچ دی مٹی اتے کھلو کے مذہباں تے عقیدیاں دا خیال وی نہ کرے۔ بہرحال، اج دا دن تے مبارک دن اے۔ اج سدھو ہوراں دے نال آئے سارے سکھ بھرا مبارکباداں دے مستحق نیں۔ اج عمران خان تے جنرل باجوہ وی مبارکباد دے مستحق نیں، جنہاں دا خلوص اوس غلیظ سیاست توں جت گیا اے جیہدی رگ رگ وچ نفرت اے۔ اج کرتارپوروں لاہور آؤندیاں میں ایہی دعا منگدا رہیا کہ ربا، پنجاب چڑھدا ہووے یا لہندا، ایہنوں اوس سیاست توں بچائیں جیہڑی نفرت بیجدی اے۔ اوہناں ظالماں توں وی محفوظ رکھیں جنہاں ایتھوں دے وسنیکاں نال ہمیشہ دروہ کیتا تے ایہناں دے جذبیاں نال کھلواڑ نوں سیاست دا ذریعہ بنایا۔ ربا سوہنیا، میرے پنجاب دا توں ہی راکھا ایں، توں ہی ایہنوں نظرِ بد توں محفوظ رکھنا ایں۔ پنجاب تے پنجابیاں لئی ڈھیر دعاواں نال اجازت چاہنا واں۔ اللہ بیلی۔